اسد شکم اطہر جائے تے مولا علی المرتضیٰ دی ماں حضرت فاطمہ بنت اسد فرما دی کملی والے جدو بیڑے چاونا نا تے مولا علی دی امی نے اٹھ کے کھڑے ہو جانا. ایک دن سرکار کہیں بیٹھ کے تے بھائی محمد اکرم فریدی صاحب سرکار نے عرض کی تھی اماں جی تسی میری ماں لگ دیو امی بعد امی میری ماں آمینہ دے بعد تسی سے منو پا دے آئے چاچی بھی ہو تے ماں بھی ہو تے ماما پترہ دے آئیں اٹھ کے نہیں کھلو دیا ماما ہوں تے پتر اٹھ کے کھلو دے نے تے ماں جی میں آوا تے تسی نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو. مولا علی دیوان دا کہن لگی ہمیں کملی والے میں دے خورے نہ آئی اٹھ کے کھلوا اور کملی والے جڑ میرے تو بیٹے جی آ جانا ہے آج نہ بچہ میرے پیٹ جی اکڑ جاندہ ہے کہ منو دین نہیں دیندہ کہندہ اماں اٹھ کے کھڑی ہو جا بیخ نبیاں دا امام پہ آیا بھی نبی دا عدب کردہ رہے. امام حاکم نے مستدرک دے اندر لکھے آؤ مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں جڑویلیں علی دی ولادت دا ویلا آیا کملی والے اپنی چاچی دے نال طواف کعبہ پہ کر دینے ایک چکر دوسرا چکر تیسرا چکر چوتھے دیواری آئی میرے نبی نے مڑ کے چاچی والے بیٹھے آؤ تیرے تے بڑی تکلیف دی اثار نے میرے آقا فرمایا چاچی جی خیر ہے عرض کر دیا میں سونے انج لگتا بچے دی ولادت دا ویلا آ گیا حضور نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کرو. عرض کر دیا میں سونے لگتا طواف پورا نہیں کیتا جانا میرے آقا فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ. عرض کر دیا میں سونے لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آیا. میں بس تو جلدی کربلا تک لے کے جا رہا ہے. مولا علی دی ولادت کعبہ اے غلام مرتضیٰ اتے علی دی ولادت از آدم تا ایدم کائنات اندر کسی نبی نو یہ شرف نہیں ملیا کہ دی ولادت کعبے وچ ہوئے. اللہ نے قرآن مجید حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر فرمایا. حضرت عیسیٰ دے دنیا دی آمندہ وقت آیا تے آپ دی ماں مریم علیہ السلام بیت المقدس سے اعتکاف بیٹھی آنے. حضرت مریم بطول علیہ السلام قبلہ اول سے بیٹھی آنے وہ بھی قبلہ ہے. عیسیٰ دی ولادت دا ویلا آیا نا تے اللہ نے فرما مریم یہ مولا فرما ذرا قبلے جو باہر آ ذرا قبلے جو باہر آ یا اللہ کتھے جاواں. اللہ نے رجا فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِذِذِّ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا. اللہ نے فرمایا مریم ذرا باہر آ او کھجور دی چھاویں آ کے عیسیٰ نو جنم دے دے. مسلمانوں دی پال پور دے رہنے والے ہو کتنی محبت دی بات ہے. عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں قبلے چ بیٹھی ہے اب آ گئی باہر آ جا باہر آ جا باہر آ جا. علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھی ہے اب آ گئی اندر آ جا عیسیٰ دی ماں نو باہر بھیجا جا رہے کیڑے دن گل کراں تسی تے نیند پوری کرن آئے ہو نا. کوشش کرو بدی نو ستائی خیرانے ہاتھ جا کے بولو سبحان اللہ. مقام اپنا اپنا وہ نبی نے وہ صحابی نے کہ عیسیٰ دی ماں نو باہر بھیجا جا رہے علی دی ماں نو اندر بلایا جا رہے. حضرت جی میں تے اے آکھاں گا ہورے غلامی مصطفیٰ دے سلا علی دی ماں نو اندر بلایا جا رہے. علی دی ولادت کعبے وچ تے شہادت مسجد علماء بیٹھے نے کعبہ بھی مسجد. قرآن نے فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى ہے کعبہ بھی مسجد. علی دی ولادت کعبے چے تے شہادت مسجد چے. علی نے فرمایا او میرے ملنگو
یا کعبے جایا جے تے یا مسجد چ جایا جے ملنگا پیچھے لگ کے کدھر غیراں دے بوئے نہ ٹر جایا جے یہ علی نال تعلق ہے تے علی دا رشتہ یا کعبے نال تے یا مسجد نال ہے یا کعبے آئے تے یا مسجد چ جایا جے علماء تشریف فرمانے شریعت مصطفیٰ دا قانون تے ضابطہ تے اصول ہے کہ دنیا دار عورت دنیا دار بچے نو جنم دے 40 دن تک عورت نماز نہیں پڑھ سکتی عورت قرآن مجید دی جلد نو ہاتھ نہ لگاوے کعبے دا طواف نہ کرے کعبے دے پردے نو ہاتھ نہ لاوے کیوں عورت دنیا دار بچے نو جنم دے تے پاک نہیں ایمانداری نہ دسے آجے عورت تے بچے نو جنم دے کے کعبے دی دیوار نو ہاتھ نہیں لا سکتی او کنا کو پاک ہے جڑا پیدا ہی کعبے دے وچ پیا تہرکم تطہیرا کتنا کو پاک ہے پیدا ہی کعبے دے وچ ہو رہے اس بات آجی بول کے کہندا کعبے دی ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والے دا دید عبادت حیدر دی کملی والے نو خبر ملی اللہ نے ویر عطا کیتے سرور عالم خرامہ ٹردے آ رہے آگے فرمایا جی لیاؤ میرا ویر میری گودی چ دے دیو مولا علی نے علی نو چکیا مولا علی دی ماں نے نبی دی گودی چ رکھیا نالے چھم چھمے اتھرو نے سرکار نے فرمایا جی جاؤ اللہ پتر دے بے لوگ خوشیاں منا دینے تسی کیوں پیاں روندیاں آؤ عرض کر دیا میں کملی والے آؤ اج تیرا دل گزرے بچہ دنیا تے آیا ہے منہ بولدا نہیں اک کھولدا نہیں رونیاں پتہ نہیں پتر دیاں اکھائیں کوئی نہیں میرے آقا فرما لے آؤ چچ جی میں چک کراؤ کملی والے دی گودی جی علی ہے علی نے اکھاں کھول کے نبی دا مکھ ویکھے آؤ میرے آقا فرما چاچی جی تسی کہندے ہو آقا کوئی نہیں فرمایا محمد کولوں پوچھو کہ دو جگ وچ ایویں دیاں اکھائیں کوئی نہیں کملی والے نو ویکھیا نا جوان ہوئے تے ایک دن حضور کول بٹھا کے فرمایا اکھ نہیں سک کھولدا ماں بڑی پریشان سے تے مولا علی نے عرض کی ویسے دیکھو نا مجھے کملی والے مولا علی نے اس دن دی گل پوچھتے نے جدو مولا علی اجے 3 دن دے ساڈا بچہ 5 سال دا ہوندا تے ماں کہندی اسی صاحب طبیعت لے تے منڈے نو ہوش ہی نہیں آوندی پر علی نو پوچھ کے دسیا تے علی نے دس کے دسیا کہ نا علی تواڈے بچیاں ورگا نا نبی تواڈے بچیاں ورگا جے انہاں نو کدھر اپنے بچیاں تے قیاس نہ کریا جے مولا علی نو حضور نے فرمایا اکھ نہیں سکھولدا عرض کیتی ویکھو نا محبوبہ کوئی پیدا ہوئے ماں نو کو باپ نو کو بہن بھرا انگ ساک یار سجن بیلی آن گوانڈ والے نو ویکھے تے مرض کیتی مولا دھرتی تے ایک تے انج دا ہونا چاہیے کہ اکھ او دی کھلے تے مکھ نبی دا ہوئے تے حضور فرماتے انہوں کی میں پتہ لگا میں آگے عرض کیتی ماہیا جدو کسی ماہی دی سکھ ہوئے تانگ ہوئے کسی محبوب دی اڈیک تے صدر ہوئے کسی ماہی دی پھر دروازہ حوالن بھی کھڑکے تے انجی لگ دا یار یا گیا عرض کیتی محبوبہ تسی دروازے بچ آئے نا تے پھر دل وچ آواز آئی علی اکھاں کھول جدیاں اڈیکاں کردا او محبوب آگے علی نے نبی وال ویکھیا کیویں ویکھیا میرا دل کردا پیر باہو کول پوچھ کے دسا چلیے پیر باہو دے دربار تے یہ تو بھی ہولا بولو گے گزارا میرا ہو جاتا ہے کیونکہ میں الحمدللہ تقریر کر کے ٹور جانا پر تواڈی کیتی مینوں پھر یاد رہ جانی ہے جڑا پچھلے سال ذوق پیدا فرمایا تسی یو ذوق دیو تے انشاءاللہ تقریر میں تواڈی مرضی دی سنا دیواں گا اچھا بولو سبحان اللہ پیر باہو نے فرمایا کہ قدرے تن میرا
ایک کھولا ایک کجاوا ایک لاڈ ٹھیا مینوں صبر نہ آوے کھول کی دیویں بلے بجاوا میرا کامل باہو میں لگ کروڑا کعبے نو ویکھیا ایک حج ہوندا اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے وہ پیدا بھی کعبے دے وچ پیا ہوندا کعبے نو پھرنے پیا ویکھدا فرمایا کعبہ پہ نو کی بیکھا تے نو ویکھ کے ایک حاج ہونا پر مرشد دا دیدار وے باہو لکھ کروڑا نہ جاؤ اللہ اکبر یقین کرے آج علماء بیٹھے نے نوجوانوں کدے کدے عبادت نالو زیارت دا مقام بہتا ہو جاتا ہے مرشد دا دیدار وے باہو میرے آقا فرمایا میں نو ویکھیں باج آنکھ نہیں کھولی آنکھ نہیں کھولی فرمایا انعام دیواں جی وہ سنیا فرمایا تو میں نو ویکھیں باج آنکھ نہیں کھولی النظر الی وجہ علی ان عبادہ فرمایا جا جڑی اکھ اج تو بعد تینوں ویکھے سمجھے علی نو نہیں پہ ویکھدی میں خدا دی عبادت پہ کرتی ہاں ایسا انعام میرے رسول نے عطا فرمایا گودی چلیا نا اپنی زبان یوہا علی دے منہ وچ رکھی دیپال پور دے رہنے والے 39 ڈی والے یقین کرے آج مولا علی نے نبی دی زبان دے چوسے لے نا تے مولا علی فرما دے سن لوگو تو ہڈیاں رنگاں تے ہورے کڑے کڑے رنگاں چ گزر جاندیاں نا راتاں تے آپ فرما دے سن میں علی جی دی بچپن دی ہر رات نبی دی زبان دے چوسے لے کے گزر دی رہی جدوں بچپن نبی دا سی تے ویڑا علی دا سی تے جدوں بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی نبی نو علی دی ماں نے پالیا تے علی نو مومنہ دی ماں خدیجۃ الکبریٰ نے پالیا کملی والے رات نو مولا علی نو نال لٹانا تے اپنی زبان مولا علی دے منہ وچ رکھی تے مولا علی فرماندے نے میں ساری رات نبی دی زبان دے چوسے لیندے آ رہنا یہ یاد ہے نا میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها کہ میں علم دا شہر ہاں تے علی دروازہ کیوں دروازہ آؤ میں گل سنا دے وا جلدی جلدی بس آپ احباب نو پنجتن پاک دی عظمت شان دے حوالے لگا بھائی اکرم فریدی صاحب مولا علی المرتضیٰ کوفے دی گلی چ جا رہے تھے کہ یہودی دوڑ دا آیا کہنے لگا علی تیرے علم دا بڑا شہرا ہے علی تینوں سنیا جڑا سوال کریے تو بغیر سوچے جواب دے دے اجے سوال پورا نہیں ہوندا تو جواب پہلے دے دے مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن کہ آپ کو فی جامع مسجد اثر دی نماز واسطے جا رہے تو یہودی عالم دوڑ آیا کہنے لگا علی ذرا جلدی جلدی دس کیڑے جانور انڈے دیندے نے کیڑے جانور بچے دیندے نے او دا خیال ایسی علی جانور گنے گا نماز رہ جائے گی نماز پڑھے گا جواب رہ جائے گا کہنے لگا علی جلدی دس کیڑے جانور انڈے تے کیڑے بچے دیندے نے تے مولا علی ہنس کے فرمان لگے سن جڑے جانوراں دے کن اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہاں دے کن باہر ہوندے نے او بچے دیندے نے گنتی کرتے میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے آئے تو یہودی بیٹھ کے گنتی پہ کر دے وہ مولا علی نو گنتی چپان آیا علی نے انہانوں گنتی چپا دیتا یہودیاں دے بہت بڑے عالم نے سے گل دا پتہ لگا کہ انہیں اکھیا کہ جنہیں اے جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دیاں ویکھے نے یا آپ بنائے نے یا بن دیاں یہودی کہنے لگا علی دا دیڑی جلدی جواب کیویں دینا سوچ دا کیوں نہیں علی نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے او کہنے لگا 5 انگلیاں نے مولا علی فرمان لگے تو کیوں نہیں سوچیا کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے آندا ہے مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے مولا علی فرمان لگے پھر میں بھی کیوں سوچاں جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے ایویں کائنات علی دے سامنے ہاتھ تیرے سامنے رہندا تے کائنات علی دے سامنے رہندی ہو گیا من گیا تو رازدار شفیع جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار شفیع جلی ہے جدھر بھی دیکھو نہ پڑھو مرضی تو ایک گل سن لو صحابہ فرماندے نے اسا حضور دے دورے چ ویکھنا ہوندا سی نا کہ بندہ مومن ہے کہ منافق ہے اسی علی دا نعرہ مار دے سن
جے علی دا نام سن کے بندہ مسکرا پیندا سی اسی سمجھدے سا بندہ اپنا ہی ہے تے جے علی دا نام سن کے متھے بٹ تے کیوں نہیں پاندا تے اسی سمجھدے سا بندہ منافق ہے ہن نالے تے کرنا ہے علی علی ہاتھ اٹھا کے نالے ویکھیا جے سجے کھبے کول بندہ اپنا بیٹھا ہے کہ بیگانہ بیٹھا ہے جڑا علی علی نہ کرے او دے سنی ہون چ شک رہ جائے گا تو سارے مل کے پڑھ لو تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی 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 ہے رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے اے علی میرے نبی نے امنی فرمایا فرمایا ان علی امنی و انا منہ فرمایا علی میرے وچوں ہے میں علی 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 انہوں ہی اپنا راجہ راضی کر لیندے انہیں دسنا تے ہے نا کہ میں بھی آیا حضرین محتشم علی نے جس پہلو نل ویکھی علی بے مثال علی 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 بے مثال میں گل نہ کرا میرا گزارا نہیں ہوئے گا شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج فرما دنے کہ جدو فتح خیبر دا ویلا آیا نا تے میرے نبی نے جھنڈا دے کے فرمایا جا علی اللہ نے تیرے ہاتھ کے قلعہ خیبر فتح لکھ دیتی بعض بیلی ساڑھے سوال کر دینے ویکھو نا جی انہیں صحابہ بھی تو نبی نے علی نے جھنڈا دیتا پر جھلیا کسے پولیکھے چنا رہی علی نو نبی نے جھنڈا دیتا کہ صدیق نو میرے نبی نے اپنا مسلح دیتا علی جوان صدیق وڈیرہ میرے کریم نو پتا سی کہ جھنڈے جوانا دے ہاتھ کی سونے لگ دینے مسلحیاں تے وڈیرے ہی سونے لگ دینے گھاٹا نبی دے بوئے تے ہے ہی نہیں کسی نو گھٹ نہیں دیتا علی نے جھنڈا دے کے فرمایا جا اللہ نے تیرے ہاتھ فتح خیبر لکھ دیا قلعہ خیبر دا دروازہ سی نا مولا علی نے اس طرح کر کے نوجوان دو مرتبہ ہلایا کتابہ دستیاں نے علی دروازہ ہلا رہے نے تے سارے قلعے چ زلزلہ آ گیا اندر بادشاہ دی بیٹی او دا نام صفیہ آیا تخت تے بیٹھی ہے مولا علی نے دروازہ ہلایا تے قلعے چ زلزلہ آیا تے بیٹی تخت تو زمین تے ڈگ پئی اوہی بیٹی جڑی قلعہ خیبر دے فتح دے بعد میرے نبی دی زوجہ محترمہ ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا بنی دو مرتبہ نوجوانوں مولا علی نے دروازہ ہلایا تے تیسری بار دروازہ چک لیا نا تے صحابہ نے فرمایا چلو اندر ساری جنگ خیبر چ مولا علی دروازہ چک کے پھر دے رہے اسے تلوار مارنی تے اگے دروازہ ہی کر دے رہے صحابہ فرماتے نے جنگ خیبر دے بعد مولا علی نے جلال وچ دروازے نو سٹیا 70 گز دور جا کے نگا صحابہ فرماتے نے 40 بندے بعد وچ جا کے ہلایا ساڈے تو ہلیا ہی ادھر اے پہلو میں ہو مولا علی دی خلافت دا دور تے کوفے دی جامع مسجد رمضان المبارک دا مہینہ تے افطاری دا ویلا مسافر مسجد آیا تے انہیں ویکھیا کہ بابا وڈیرا سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھاندا تے کھادے نہیں جا رہے بابا زور لگاندا تے روٹی نہیں ٹوٹتی متھے تے پسینہ آ گیا زور لگا کے مسافر نو خیال آیا کہ بار امام حسن حسین نے لنگر کھانا کھولے اس بابے نو میں تازہ روٹی لے آ کے دیواں دو روٹیاں مسافر نے آپ کھا دیاں دو بغل چ دبا کے نکلیا امام حسن نے پکڑ لیا فرمایا جدو کھا کے چلے تو لے کے کیوں چلے
مسافر رون لگ پیا کہ لگا لجپال مسجد ایک بابا بیٹھا ہے سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھاندا تے ٹٹ دے نہیں تازہ روٹی لے کے چلے امام حسن رون لگ پے تے فرمایا پتہ ہی بابا کون ہے وہ کہنے لگا لجپالا میں مسافر مینوں نہیں پتا رو کے فرمان لگے بابا میرا بابا علی ہے سارا لنگروں سے بابے نے کھولے آئے اور مسافر نے آگے علی دے قدم پڑھ لے تے کہنے لگا علی تیری سمجھ نہیں آئی کدے خیبہ دا دروازہ چکے پھر دارے آئے آج سکی روٹی دے ٹکر نہیں ٹوٹ دے علی نے رو کے نسینے نہ لا لے آؤ فرما دلے بیلی آؤ ایتے میرا زور پیا لگ دا ہے اور نبی دا عشق پیا لگ دا عشق پہ لڑدا علی نے جس پہلو نال ویکھے تینوں علی بے مثال نظریہ علی مدینے دی گلی وچ جا رہے نے بڑا پہلوان کی سرداد بھی گھوڑے تے مولا علی دا قد چکے درمیانہ سی ہاتھ رکھ کے نہ موڑے تے کہنے لگا بچیا مولا علی مڑ کے ویکھیا مینوں بچہ پیا آکھدا کی کام ہے کہنے لگا مدینے کو علی رہندا مولا علی نے سر تو پیرا تک ویکھ کے فرمایا تینوں کی کام ہے کہنے لگا میں رستم عرب سارے عرب دے پہلواناں نو ہرا کے آیا مینوں کسے میں نہ مارے تینوں پہلوان تے پھر منا جے علی نو ہراویں تے میں علی نال کشتی کرن آیا مولا علی سر تو پیرا تک ویکھ کے فرمان لگے جا جا مرینا علی نال نہ لڑی اور رستم عرب سی خیال آیا کہنے لگا بچے ڈرانا علی دا پتہ نہیں دسنا نہ دس کیوں نہ علی نہ لڑا مولا علی بے کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو کفر کی وہ خدا کیا پہلوان بڑا غصہ آیا کہنے لگا علی نو بعد وچ پوچھاں گا پہلے تینوں ہی نہ پوچھ لواں گھوڑے تے بیٹھے ہاتھ ودایا مولا علی نے دامن پکڑ کے زمین تے سٹ لیا آپ دے سینے پہ بیٹھ گئے پہلوان پھٹیاں نگاہاں نال علی ول ویکھے تے مولا علی فرمان لگے ہن کی ویکھنا ہے پہلوان کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرنا سبحان اللہ علی نے جس پہلو نال ویکھے علی بے مثال علی نے مجھے علی نہ علم کتوں لے آئی الا اس دلیل ثقافت لی شجاعت کتوں لے آئی فرمایا میں کچھ نہیں کیتا حیاتی کے دو ہی کم کیتے نہیں آخری غسل میں نبی نو دیتا جڑے پانی دے قطرے نبی دی آنکھاں دیاں پلکاں تے کھلو گئے انہاں قطریاں نو چوس لے آئے تے بچپن چ نبی دی زبان تے چوسے لے آئے